مفتی صاحب نے سمجھی ہے۔ صحیح بخاری ہے جلد نمبر 1 کے صفحہ نمبر 521 کتاب میرے آقا نے فرمایا من احب انتا مع من احببتا، اگر ارشاد فرمایا من احب جیڑا جندے نال محبت کرے گا ان دے نال ہوئے گا۔ اے گل نو ضائع نہیں جان دینا، سمجھ لو پوری محفل دا نچوڑ ہوئے گی، قیامت دا دن ہوئے، غازی علم دین شہید ہوئے مصطفیٰ دے نال، غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ ہوئے امام علی مقام دے نال، جن دے نال غازی اونے جنت دے وارث، جن دے نال غازی ممتاز قادری اونے جنت دے مالک، عرش دے مالک، فرش دے مالک، شرق دے مالک، غرب دے مالک، جن دے نال غازی ممتاز قادری اونے جنتی نوجوانہ دے سردار تے غازی ممتاز قادری نو پھٹے لان والے کدی مصطفیٰ دے نال نہیں ہو سکتے۔ غازی دی قبر دس رہی ہے لوگوں قیامت کا دن ہوئے گا میں مصطفیٰ دے نال ہوئے گا تے میری فکر تے پیرا دین والے بھی مصطفیٰ دے نال سبحان اللہ غازی دے نال کھڑے ہو رہے حالی بھی سمجھ نہیں آدھے نا بخاری پڑھ چلی ہے بلا تاخیر دعوت خطاب تشریف لے مہمان خطیب ذیشان نہایت ہی واجب الاحترام خطیب پاکستان مقرر شیریں بیان حضرت علامہ مولانا مفتی حسن رضا رضوی صاحب انہوں دی آمد کو پہلو محبت نہ استقبال کی دیئے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، ہولی ہولی بات بار نہیں جانے